جوائنٹ ایکشن کمیٹی دا آزاد کشمیر اچ ہڑتال تے احتجاج ختم کرن دا اعلان۔ حکومت نے مظاہرین دے تمام مطالبات من لتے سی تے مطالبات دی منظوری توں بعد حکومت آزاد کشمیر دی جانب توں باقاعدہ اعلامیہ وی جاری کیتا گیا سی۔ جوائنٹ ایکشن کمیٹی دی جانب توں ہڑتال تے احتجاج ختم کرن دے اعلان توں بعد اج پنجویں روز آزاد کشمیر اچ ٹرانسپورٹ جزوی طور تے بحال ہونا شروع ہو گئی اے۔ مختلف اضلاع توں لانگ مارچ دے شرکا نوں اپنے اپنے علاقیاں اچ واپسی دا عمل شروع ہو گیا اے۔ جوائنٹ ایکشن کمیٹی دی جانب توں احتجاجی تحریک دے دوران تن افراد دی ہلاکت دے باعث اج یوم سوگ منایا گیا۔ شہر بھر اچ تمام نجی اور سرکاری تعلیمی ادارے بند نیں۔ ترجمان جوائنٹ ایکشن کمیٹی دا کہنا سی کہ اج کاروباری مراکز، بازار تے دکاناں 3 وجے تک بند رہیاں۔ آزاد کشمیر دے مختلف اضلاع اچ انٹرنیٹ سروسز کتھے معطل تے کتھے متاثر رہی۔ مہنگائی اچ کمی تے ودھدی سرمایہ کاری تحریک انتشار نوں ہضم نہیں ہو رہی۔ پارلیمنٹ ہاؤس دے باہر لیگی رہنما امیر مقام دے ہمراہ میڈیا نال گفتگو کردے ہوئے عطا تارڑ نے کہیا کہ بانی پی ٹی I دی بہناں تے پرچہ کیوں نہیں ہوندا؟ اوہ تنوں 9 مئی نوں اوتھے موجود سی۔ وزیر اطلاعات نے کہیا کہ آزاد کشمیر وچ جو پولیس آلے شہید ہوئے، ایہناں دے خاندان دے نال مکمل ہمدردی اے۔ آزاد کشمیر دا اک خصوصی سٹیٹس اے تے وفاقی حکومت دی گرانٹ توں آزاد کشمیر حکومت دے معاملات چلائے جاندے سی، جدکہ مقبوضہ کشمیر دا مسئلہ اقوام متحدہ دی قرارداداں دے مطابق حل ہونا چاہیدا اے۔ ایہناں نے مزید کہیا کہ حکومتی اقدامات توں مہنگائی دا جن قابو اچ آ رہیا اے تے بیرونی سرمایہ کاری دن بدن ودھدی جا رہی اے۔ سٹاک مارکیٹ روز بروز ریکارڈ توڑ رہی اے۔ مہنگائی اچ کمی تحریک انتشار سمیت کسے نوں ہضم نہیں ہو رہی۔ اس موقع تے امیر مقام دا کہنا سی کہ 9 مئی تے معذرت کردے آں تے 9 مئی نوں تسلیم کراں گے۔ پاکستان تے کشمیریاں دی جیت ہوئی اے۔ ایہہ پلان جنہاں لوکاں نے بنایا سی، ایہناں دا خیال سی کہ لاشاں گرن گیاں۔ وزیر اعظم دا اسٹریٹجک اداریاں دے علاوہ تمام حکومتی ملکیتی اداریاں دی نجکاری دا اعلان۔ وزیر اعظم شہباز شریف دی زیر صدارت وزارت نجکاری تے نجکاری کمیشن دے امور تے جائزہ اجلاس ہویا، جیہدے وچ وزارت نجکاری تے نجکاری کمیشن نے نجکاری پروگرام 2024 توں 2029 the road map پیش کیتا۔ اجلاس نال خطاب کردے ہوئے وزیر اعظم شہباز شریف دا کہنا سی کہ اسٹریٹجک اداریاں دے تمام ریاستی اداریاں دی نجکاری ہوئے گی، چاہے اوہ نفع بخش ہون یا خسارہ زدہ ہون۔ وزیر اعظم نے تمام وفاقی وزارتاں نوں تمام ضروری کارروائی تے نجکاری کمیشن توں تعاون دی ہدایت کردے ہوئے کہیا اے کہ حکومت دا کم کاروبار کرنا نہیں، حکومت دا کم کاروبار تے سرمایہ کاری دوست ماحول یقینی بنانا اے۔ حکومت دا کم کاروبار تے سرمایہ کاری لئی سہولیات تے آسانیاں فراہم کرنا ہوندا اے۔ شہباز شریف دا کہنا سی کہ حکومت ملکیتی اداریاں دی نجکاری توں ٹیکس دہندگان دے پیسے دی بچت ہوئے گی تے سروسز دی فراہمی دا معیار بہتر بنان وچ مدد ملے گی۔ نجکاری دے عمل وچ شفافیت نوں اولین ترجیح دتی جائے۔ اسلام آباد ہائی کورٹ نے حکومت نوں ٹیکس نان فائلرز دی موبائل فون سمز بلاک کرن توں روک دتا۔ اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس عامر فاروق نے حکومت دی جانب توں نان فائلرز دے موبائل فون سماں بند کرن دے خلاف موبائل فون کمپنی دی درخواست تے سماعت کیتی۔ اسلام آباد ہائی کورٹ دے چیف جسٹس نے موبائل فون کمپنی دی درخواست تے 27 مئی تک حکم امتناع جاری کیتا تے حکومت نوں نان فائلرز دی موبائل فون سمز بند کرن توں روک دتا۔ واضح رہوے کہ ملک بھر اچ نان فائلرز دی سماں بلاک کرن دے معاملے تے فیڈرل بورڈ آف ریونیو تے ٹیلی کام آپریٹرز دے درمیان اتفاق ہویا، جس دے تحت 10 مئی توں نان فائلرز دی سماں بلاک کرن دا سلسلہ شروع کر دتا گیا اے۔